رتبہ سناواں سونے نبی دا رتبہ سناواں سونے نبی دا رتبہ سناواں سونے نبی دا سونے نبی دا سونے نبی دا نبیاں دے نبی دا رتبہ رتبہ سناواں اور میرا عقیدہ اگر آپ کا عقیدہ ہو تو بولیے گا کہ میرے نبی نو رب نے ایسا بنایا میرے نبی نو رب نے ایسا بنایا اج تئی جہان اندر کوئی ایسا نہ آیا جہان اندر کوئی ایسا نہ آیا آج تئی جہان اندر کوئی ایسا نہ آیا ایسا مقام میرے نبی دا ایسا مقام میرے نبی دا میرے نبی دا نبیاں دے نبی رتبہ سناواں اور یہ شعر عقیدہ حیات النبی پر آپ حضرات کی نظر کر رہا ہوں جب عقیدے کی بات آئے جس بندے کو سمجھ آئے وہی بولے گا کہ پڑھیا کرو نمازاں ملتا ثواب پڑھیا کرو نمازاں ملتا ثواب روزے پڑھ سلام ملتا جواب روزے پڑھ سلام ملتا جواب روزے پڑھ سلام ملتا جواب ایسا کلام میرے نبی دا ایسا کلام میرے نبی دا رتبہ سناواں اور حضور صلی اللہ علیہ وسلم کا مقام کہ جبریل رک گیا سدرات جا کے لیکن میرا نبی گیا خود لامکان تے میرا نبی گیا خود لامکان تے مکان تے نوری غلام میرے نبی دا نوری غلام میرے نبی دا میرے نبی دا نبیاں دے نبی دا رتبہ سناواں اور آخری شعر اس شعر میں حق والوں کا نعرہ بیان کر رہا ہوں اگر آپ کا نعرہ ہو تو دائیں ہاتھ بلند کر کے کہیے گا سبحان اللہ اپنے ارد گرد نظر رکھنا کہ کون سا بندہ جس کے لب خاموش ہے اور ہاتھ نیچے ہے جس بندے کا ہاتھ نیچے رہا شک ہوگا اگر آپ اس نعرے کے قائل ہیں تو بولیے گا کہ ہر ایک صحابی حق دا معیار ہر ایک صحابی حق دا معیار ہر ایک صحابی حق دا معیار حق والیاں دا نعرہ حق چار یارے حق والیاں دا نعرہ حق چار یارے حق والیاں دا نعرہ حق چار یارے ہر ایک غلام میرے نبی دا ہر ایک غلام میرے نبی دا میرے نبی دا نبیاں دے نبی دا رتبہ سناواں
कासिम महमूद और गंगोही मदनियों बुखारियों लाहौरी मदनियों बुखारियों लाहौरी दरख्वास्त मुफ्ती बिनौरी दरख्वास्त मुफ्ती बिनौरी शान इनकी सुना कर दम लेंगे तो बंदुआ